فرمایا سب تو زیادہ حیا والے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے عثمان نے اللہ دے نبی دے سارے صحابہ مرد کیتی ہے حیا والے، لیکن ویریا میرے تیرے معاشرے دی بدقسمتی اج ساڈیاں نظراں دے وچوں حیا ختم ہو گیا، اج نہ بہناں بھراواں دے اندر حیا، نہ ویریا دوستو اغیار دے اندر حیا، ہر جگہ تو حیا ختم ہو گیا، حیا ختم ہو گیا۔ میرے پیر مرشد فرماندے نے اذا لم تستحی فصنع ما شئت، جدوں بندے دے وچوں حیا نکل جاوے جو مرضی کرے، اینو فرمایا کہ پھر نیکی نہیں لگدی، برائی نہیں لگدی۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ اے جناب ملک شام دے اندر اے جناب مشرق شام دے اندر یہودیاں دے نال مد مقابل نے، اے جدھر میرے صحابہ اللہ دے پاک پیغمبر دے صحابہ منہ کردے نے اللہ پاک فتح عطا کردا جاندا ہے۔ مدینے دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جدھر منہ کردے نے اللہ فتح عطا کردا ہے۔ یہودی بڑے پریشان نے کہ اے جدھر جاندے نے فتح ہی کردے جاندے نے، علاقیاں دے علاقے، ملکاں دے ملک، شہراں دے شہر۔ اللہ اکبر کبیرہ، اپنے آخر پوپ دے کول پادری دے کول جا کے مشورہ کردے نے، وجہ کی ہے کہ جس وجہ تو انہاں نو روکیا جائے، انہاں دی فتوحات دے اندر رکاوٹ کھڑی کیتی جائے۔ پادری کہن لگے کہ جناب اے مسلمان اپنے گھروں نکلیاں انہاں نو کئی دن ہو گئے نے، کئی مہینے ہو گئے نے، اپنیاں بیویاں تو اپنے گھراں تو الگ ہوئے۔ اللہ اکبر کبیرہ، انہاں فتنے اندر مبتلا کیتا جائے، انہاں دا حیا ختم کیتا جائے، اپنیاں نوجوان لڑکیاں بیٹیاں انہاں نو جناب بنا سوار کے جس علاقے جس گلی محلے چو جس رستے تو صحابہ اکرام نے گزرنا ہے، اے دوواں رستیاں دی سیڑاں تے نوجوان لڑکیاں نو ٹھل دیا جے۔ اللہ اکبر کبیرہ، فتنے اندر مبتلا ہو جان گے، اے جناب شکست اور ذلت انہاں دی رسوائی انہاں دا مقدر بن جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اے گورنر نو پتہ چلیا، عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا، اللہ پاک دے قرآن نو جناب سامنے رکھ کے سورہ نور دیاں تلاوتاں صحابہ دے سامنے شروع کر دیں نے۔ اللہ اکبر کبیرہ، وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ۔ اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کر دیں نے، کتے فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ، فرمایا اللہ پاک دا فرمان ہے مومن مرداں دے واسطے بھی، اللہ دا حکم ہے مومن بیبیاں دے واسطے بھی، جدو گلیاں دے اندر جان، بازاراں دے اندر جان، اپنیاں نظراں نو تھلے کر کے جھکا کے ٹریا کرنا۔ اللہ اکبر کبیرہ، اپنے صحابہ تے یاراں نو جمع کر کے اللہ دا قرآن سنا دینے، اللہ دا قرآن سنا دینے، سورہ نور دیاں آیتاں دی تلاوت کر کے سنا دینے، اپنیاں نظراں دی حفاظت کرن دا پیغام دین دینے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ، انہاں دے حیا دی بات میں پیش کر رہا نا، انہاں دی نظراں دے اندر کنا حیا ہے۔ صبح دا ویلا ہویا، جس رستے چو گزر کے شہر دے اندر داخل ہونا سی، انہاں نے جناب بادشاہ نے اپنی نوجوان بیٹی بھی پیش کی تھی، نوجوان لڑکیاں بیٹیاں پیش کر کے رستے دے دونوں طرف کھڑیاں کر دیندے نے کہ لوگ صحابہ اکرام اس فتنے دے اندر مبتلا ہو جان گے۔ اور ویریو یاد رکھو، جڑا فتنہ سب تو زیادہ اللہ دے نبی نے فرمایا میری امت دے اندر، اے فرمایا عورت دا فتنہ ہے، عورت دا فتنہ ہے۔ اور جس معاشرے دے اندر، قبیلے دے اندر، قوم دے اندر، جس گھر دے اندر اے فتنہ عورت والا داخل ہو جاندا ہے، یعنی زناکاری داخل ہو جاندی، اوندا بیڑا غرق ہو جاندا ہے، اے دنیا دے اندر بھی ذلیل، آخرت دے اندر بھی ذلیل و خوار ہو جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے، دے صحابہ دے سامنے ایک گورنر نے، حاکم نے سورہ نور دی آیتاں تلاوت کیتیاں، دونوں سیڑا تے نوجوان لڑکیاں بن ٹھن کے کھڑیاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ ایویں گزر جاندے نے، نظراں تھلے کیتیاں نے، نگاہ بھر کے کسے عورت دے ول، لڑکی دے ول تکیا ہی نہیں۔ اللہ اکبر، اے جناب انہاں نے تاثرات ور قائم کیتے، آندے نے یار جس قوم دی اے حالت ہوئے، جس قوم دے مسلماناں دی اے حالت ہوئے، فرمایا او کدی مغلوب نہیں ہو سکدی،
انہاں تے تسی کدی فتح نہیں حاصل کر سکدے۔ اور ویریا میں عرضاں کر رہا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میری امت دے سب تو زیادہ حیا والے عثمان، حیا والے عثمان۔ کتے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن دا ذکر میرے حجرے دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرما نے، ابو بکر صدیق میرے بابا تشریف لے آندے نے، آپ چار بھائی تے لیٹے نے، چار بھائی تے لیٹے نے، جگاں دے پیر دے جناب پنڈلی تو تھوڑا جا کپڑا اٹھیا ہویا ہے، آپ اسے کفیت حالت دے اندر لیٹے ہوئے نے، تے تھوڑی دیر گزری ابو بکر تو بعد عمر فاروق رضی اللہ تعالی تشریف لے آندے نے، آپ اسے کفیت دے اندر اسے حالت دے اندر لیٹے رہنے، تے تھوڑی دیر گزری اماں جی فرما دیاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تشریف لے آندے نے، جگاں دے پیر رب دے حبیب جلدی دے نال اٹھ کے اپنی چار پائی تے بیٹھ جاندے نے، اپنی پنڈلی تے کپڑا کر لیندے نے۔ حضرت عائشہ حیرانگی دے نال سوال کر دیاں نے، اے میرے سرتاج، اے کائنات دے آقا، اے کائنات دے نبی، میرے بابا تشریف لے کر کے آئے ہیں، تسی اس حالت دے اندر حفصہ دے بابا ابو بکر تو بعد عمر فاروق تشریف لے کے آئے ہیں، تسی اس حالت دے اندر عثمان آئے اپنی حالت تبدیل کر لیاں۔ آپ فرمانے نے عائشہ میں اس بندے دا حیا کیوں نہ کراں، اس بندے تو حیا کیوں نہ کراں جس بندے دا حیا آسمان دے فرشتے بھی کردے نے، جس بندے تو حیا آسمان دے فرشتے بھی کردے نے۔ اس لیے اللہ دے نبی نے فرمایا میری امت دا سب تو با حیا جیڑا فرمایا بندہ ہے، آپ فرماندے نے عثمان عثمان عثمان۔ کتے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیاں نے جامعہ ترمذی دی حدیث ہے، مدینے دے اندر ایک بندہ مر گیا، لوگ آئے اللہ دے نبی ایک بندہ فوت ہو گیا ہے، اندہ نماز جنازہ پڑھا دیو۔ جی جی میں نماز جنازہ پڑھاواں گا۔ فرمایا ہے بندہ کون ہے، کس دا بیٹا ہے، کن دا بیٹا ہے؟ آندے نے جناب فلاں بندہ ہے، فلاں نام والا فلاں دا بیٹا ہے۔ اللہ اکبر۔ فرمایا آپ غصے اندر آ گئے، دفع کر دیو، دور کر دیو، اندہ میں جنازہ نہیں پڑھاواں گا۔ کیوں جی؟ اے عثمان دا گستاخ ہے، میرے عثمان نو گالیاں دین والا ہے، اے عثمان دے بارے بدبخت اپنی گندی زبان استعمال کرتا سی۔ اللہ اکبر۔ و نبی رحیم جن نے منافقین دے جنازے پڑھائے اللہ دی طرفوں پیغام آ گیا، اللہ دے نبی ان تستغفر لہم او لا تستغفر لہم، انہاں واسطے استغفار کرو، جنازہ پڑھاؤ، انہاں واسطے بخشش دی دعا منگو، میں کدی بھی معاف نہیں کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی طرفوں پیغام آیا اگر 70 مرتبہ بھی انہاں واسطے بخشش دی دعا کرے گا میں کدی بھی معاف نہیں کراں گا۔ اللہ دے نبی فرماندے نے اگر مینوں پتہ چل جائے کہ 70 مرتبہ تو زیادہ اندے واسطے دعا کرن دے نال اللہ انہوں معاف کر دے گا، آپ فرماندے نے میں 70 مرتبہ تو زیادہ اندے واسطے دعا کرن واسطے تیار ہاں۔ ایڈا رحیم نبی، ایڈا کریم نبی۔ فرمایا اس تو میرے تو دور لے جاؤ۔ اللہ دے نبی وجہ کیے تسی منافقین دے جنازے پڑھائے، اللہ اکبر کبیرہ، بیٹی دے قاتلاں نوں معاف کر دیتا، اپنے چچا دے قاتلاں نوں معاف کر دیتا۔ فرمایا نہیں نہیں اے عثمان دا گستاخ ہے، میرے عثمان دے بارے گندی زبان استعمال کرنے والا ہے۔ فرمایا اس نو دور لے جاؤ، میں نماز جنازہ نہیں پڑھاں گا۔ اور میرا کون عثمان رضی اللہ تعالی عنہ جن دے بارے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس دنیا دے اندر رہ کے ایک ایک جگہ تے بیٹھ کے کئی مرتبہ فرمایا عثمان فی الجنہ، عثمان فی الجنہ، عثمان تو جنت دے اندر جائے گا۔ جنگ تبوک دا موقع ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی دے تشریف فرمانے، آپ چندے دا اعلان کر دینے، صحابہ اپنی اپنی وسعت دے مطابق، طاقت دے مطابق چندہ لے کے آؤ۔ دشمن سامنے بڑا طاقتور ہے، دشمن دے کول بڑا اسلحہ ہے، طاقت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ نے اپنی اپنی طاقت دے مطابق جناب چندہ جمع کروایا۔ حدیث مبارکہ اندر آندا ہے ایک صحابی نے سارے رات مزدوری ایک یہودی دے باغ اندر کر کے 2 سیر جو اے جناب لے کر کے آئے، ایک سیر جو اپنے گھر دے اندر بچیاں دے واسطے اور ایک سیر جو لیا کے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، پھر سارے سست ہو گئے جے جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے قدمہ دے اندر لیا کے ٹھہری کر دیندے نے۔ اللہ اکبر، جندے کول جو سی او لیا کے اللہ دے نبی دے قدمہ دے اندر عثمان غنی رضی اللہ تعالی عنہ دیاں واریاں آئیاں۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنا چندہ لے کر کے آندے نے، اللہ دے نبی جی میری طرفوں 1000 اونٹ، اللہ دے نبی جی 1000 دینار، 100 گھوڑا سامان دے نال لدیا ہویا قبول کر لو۔ اللہ دے پاک پیغمبر دا چہرہ اے جناب سونے دی ڈلی دی طرح چمکنا شروع ہو جاندا ہے، آ مسکرائی جا رہے ہیں۔ ایک حدیث مبارکہ اندر آندا، روایت اندر آندا ہے، عثمان غنی رضی اللہ تعالی عنہ 5.5 تولے جناب 5.5 کلو سونے دے سکے لے آ کے اللہ دے پاک پیغمبر دی جناب قدمہ دے اندر آپ دی چولی دے اندر رکھ دے اندے نے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جدو عثمان دا صدقہ ویکھیا، عثمان دا جذبہ تے محبت ویکھی، اے جناب سکیاں نو کدی سجے ہاتھ تے کردے نے، کدی اپنے کھبے ہاتھ تے کر کے آندے نے، اللہم انی قد رضیت من عثمان فرض عنہ، عرشاں والے میں عثمان تے راضی ہو گیا، عرشاں والے میں عثمان تے راضی ہو گیا، اللہ تو بھی عثمان تے راضی ہو جا۔ کتے آ فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، عثمان یار اج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے گا، عثمان تو جنتی ہے، عثمان تو جنتی ہے۔ اللہ دے نبی نے کئی مرتبہ جنت دیاں بشارتاں دے چھڑیاں، اللہ دے پاک پیغمبر خوش ہوئی جا رہے ہیں، راضی ہوئی جا رہے ہیں، فرمایا عثمان یار تو جنتی ہے، عثمان یار تو جنتی ہے، لیکن قربان جاواں عثمان دے تقوی تو، عثمان دے زہد و ورا تو، میرے عثمان رضی اللہ تعالی عنہ کدی قبرستان دے اندر جاندے، قبر دے کولو گزر دے زارو قطار روندے، اینا روندے رو رو کے ہنجواں دے نال داڑھی مبارک تر ہو جاندی پج جاندی۔ ام ہانی رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے، کسی نے سوال کیتا عثمان یار تساں دے سامنے جنت دا ذکر ہوندا ہے، جہنم دا تذکرہ ہوندا ہے اور آخرت دیاں منازلہ اے جناب بیان کیتیاں جاندیاں نے، لیکن قبر نو یاد کر کے انہاں کیوں روندے ہو، وجہ کی ہے؟ عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگو اندیاں حکمتاں اے جے آخرت دی منزل دے وچوں جڑی پہلی منزل ہے او انسان دی قبر ہے، انسان قبر دے اندر تنہا ہوئے گا، اکلا ہوئے گا، کوئی پرسان حال نہیں ہوئے گا۔ اور ویریا تمہیں کدی اپنی چارپائی تے لیٹ کے ایک کدی غور کریا کر، سوچیا کر، جدو اپنی قبر دے اندر جائے گا تنہا ہوئے گا، اکلا ہوئے گا، کوئی دوست یار بیلی مال متا سب دنیا تے رہ جان گے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جدو بندہ دنیا تو جاندا ہے 3 چیزاں دے نال جاندیاں نے، اندہ مال اندے نال جاندا ہے، اندے دوست اغیار رشتہ دار نال جاندے نے، اور تیسری چیز انسان دا نیک عمل انسان دے نال جاندا ہے۔ 2 چیزاں دفن کرن تو بعد واپس ہو جاندیاں نے، اور تیسرا جڑا نیک عمل انسان دا قبر اندر بھی انسان دے نال ہے۔ اور ویریا غور کریا کر، عثمان غنی رضی اللہ تعالی عنہ آندے نے یار قبر دی زندگی انسان کلا ہوئے گا، تنہا ہوئے گا، اس واسطے قبر دی وحشت تو ڈر لگدا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا تو چلے گئے، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے، مدینے دے اندر قحط پہ جاندا ہے، مدینے دے اندر علاج مک جاندا ہے، غلہ مک جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نے عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو بڑا مال دے نال نوازیا۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خدمت اندر آئے۔ ابوبکر صدیق بڑے پریشان نے، عوام دی وجہ تو، رعایا دی وجہ تو بڑے پریشان نے۔ فرمایا امیر المومنین پریشان نہ ہو، 1-2 دن دے اندر اللہ پاک پریشانیاں حل کر دے گا۔ اللہ اکبر کبیرہ، 100 بلکہ 1000 اونٹ دا قافلہ ملک شام چو عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا غلے دے نال لدیا لدایا اے مدینے دے اندر پہنچ جاندا ہے۔ مدینے دے تاجراں نو پتہ لگیا کہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے اپنا اناج لے کے، غلہ لے کے مدینے اندر پہنچ گیا نے۔ تاجر شہروں باہر جا کے جناب استقبال کردے نے، عثمان
اس گلے دے 10 گنا منافع لے لے۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ نے فرمانے نے تھوڑا ہے، کہنے لگے 11 گنا لے لے، 12 گنا لے لے، 14 گنا لے لے۔ عثمان رضی اللہ تعالیٰ نے فرمانے نے تھوڑا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے تاجران نے عثمان یار مدینے دے اندر ساڑھے تو بڑا تاجر کوئی نہیں، اسی دیکھاں گے کہ ساڑھے تو زیادہ تنو منافع کون دیندہ ہے۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اور مدینے دے تاجر ہو تواڈی پل میں ایسے تاجر دے نال سودا کر لیا ہے، ایسے تاجر دے نال بے کر لیے جڑا تاجر میں نو بہت زیادہ منافع دینے والا ہے، 70 گنا اللہ اکبر کبیرہ۔ بلکہ میں کہ حدیث اندر پڑھیا سی جڑا بندہ ایک نیکی کردا ہے، ایک نیکی کردا ہے، اللہ رب العالمین 1 لاکھ نیکی دا عطاب عطا کر دیندا ہے، 1 لاکھ نیکی دا اجر عطا کر دیندا ہے۔ اور ویریا جنہ تیری نیت دے اندر اخلاص ہوئے گا، اللہ دی رضا ہوئے گی، تقوی ہوئے گا، اللہ دا ڈر ہوئے گا، اللہ نیکیاں دا ثواب داندا جائے گا۔ عثمان رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کردے نے آندے نے مدینے دے تاجروں میں ایسے تاجر دے نال سودا کر لیا ہے جڑا مینوں اس تو زیادہ منافع دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ یہ سارے دے سارے اونٹ گلے دے پرے ہوئے بیت المال دے اندر گودام دے اندر جمع کروا دیندے نے۔ امیر المومنین اللہ پاک نے وسعت کر دیتی ہے، میرے گلے دے پرے ہوئے اونٹ آ گئے نے۔ مدینے دے اندر اعلان کر دیندے نے جڑا جڑا غریب حقدار ہے اے جناب جنہ اناج نو ضرورت لے جائے نا، صبح ہون تو پہلا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے جناب سارا صحابہ اے لوگاں دے اندر غریباں مسکیناں یتیماں دے اندر اے جناب اپنا مال اے خرچ کر دیندے نے، انہاں نو سارا مال دے دیندے نے۔ رات پہ جاندی عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے رات ہو گئی، رات دا ویلا ہو جاندا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میں دیکھنا کیا ایک تیز رفتار گھوڑے تے سوار نے، آپ دے ہاتھ دے اندر ایک چھڑی ہے، لاٹھی ہے، چھوٹی ہے، میں اب جلدی دے نال اگے ہو کے آپ دے گھوڑے دی لگام پکڑ لینا۔ اللہ دے نبی میرا دل چاہندا ہے میں تواڈے نال 2-4 باتاں کر لواں، اللہ دے نبی مینوں میرا دل چاہندا ہے تواڈے نال گفتگو کرن نو، بڑی تیزی دے نال جا رہے ہو۔ آپ فرماندے نے جی جی عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما تانوں پتہ کل عثمان نے اللہ دے رستے دے اندر اے جناب اونٹ خرچ کیتے نے، غلہ تے اناج خرچ کیتا ہے، اللہ پاک نے عثمان دا نکاح ایک جنت دی حور دے نال کرنا ہے، میں اس نکاح دی شرکت دے اندر جا رہا ہوں، اس نکاح دے اندر شامل ہونے واسطے جا رہا ہوں۔ اور ویریاں پتہ کی چلیا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جس شعبے دے اندر دیکھو گے پہلے نمبر تے اللہ اکبر کبیرہ تے کہن والا بڑی پیاری گل کر گیا آندا سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے، اور سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے، پہلے پہلے مننے آتے بنیا صدیق اللہ دی سویار سائیں دا جوڑے رفیق غارت مرار والے غارت مزار والے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دا لال بنیا جس دا جوائی عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دلال بنیا جس دا جوائی عمر فاروق دے وقار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ شان کی میں دسا تینوں پیارے عثمان دا نبی دے دماد نالے ابن عفان دا، شان کی میں دسا تینوں پیارے عثمان دا نبی دے دماد نالے ابن عفان دا، جنتی بپاری دے بپار بڑے سونے نے،
سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حافظ قرآن علی اللہ دا شیر جتے رکھے پیر علی اوتے ہندی خیر حافظ قرآن علی اللہ دا شیر جتے رکھے پیر علی اوتے ہندی خیر حسن تے حسین تے قرار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اللہ پاک فرمانے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سن 6 ہجری دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مکے نو چھڈیا 6 سال گزر گئے نے آپ دا دل چاہندا ہے مکے دیاں زیارتاں کرا دل دے اندر مکے دی جناب حب تے محبت اللہ اکبر کبیرہ رات ستیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیکھ دے نے اپنے صحابہ نو نال لے کے بیت اللہ دا طواف کر رہے نے صفا مروہ دیاں سعیاں کر رہیاں نے صحابہ دے اندر اعلان ہو جاندا 1400 صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال تیار ہو جاندے نے آپ مدینے تو باہر نکل کے ذوالحلیفہ دے مقام تے اللہ دے نبی نے احرام بنیا عصر دی نماز 2 رکعتاں ادا کی تھی اے سفر روانہ ہو جاندا چلدے چلاندے منزلہ طے کردے کراندے حدیبیہ دے مقام تے جا کے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سواری قصوہ نامی اٹھنی رک جاندی ہے لوگاں نے کوشش کیتیاں فرمایا اللہ دے نبی فرماندے نے اینو اونے روکیا جس نے فرمایا کہ ابرا کافر دے جناب ہاتھیاں نو روکیا سی آپ جناب حدیبیہ دے مقام تے رک جاندے نے اللہ اکبر کبیرہ ادھر مدینے مکے والیاں نو بھی خبراں مل جاندیاں نے اللہ دے پاک پیغمبر تے صحابہ نال آ رہے نے اے جناب حالات دا جائزہ لین واسطے اللہ اکبر کبیرہ اپنا نمائندہ بنا کے حدیبیہ دے مقام تے بھیج دے نے عروہ ثقفی دا نام ہے اے آ کر کے منظر دیکھدا کی اللہ دے پاک پیغمبر گل بات کرتے نے صحابہ دے اندر سناٹا چھا جاندا ہے سارے صحابہ چپ کر جاندے نے آپ وضو کرتے نے صحابہ وضو والا پانی زمین تے نہیں جان دیندے آپ تھک سڑتے نے صحابہ اکرام آپ دا لواب زمین تے نہیں جان دیندے ہتھاں تے مشل کے برکت دے نال اپنے جسماں تے ملی جا رہے نے عروہ ثقفی واپس چلا گیا جا کے آندا مکے والیوں اے مسلمان مکے دیاں زیارتاں اے فرمایا کہ بیت اللہ دیاں زیارتاں واسطے آئے نے جنگ دے ارادے واسطے نہیں آئے نے انہاں نے آندا جڑے منظر تے جڑے مناظر میں دیکھ کر کے آیا فرماندے نے کہ میں دنیا دے اندر نہیں ویکھے میں دنیا دیاں بڑیاں عدالتاں دے اندر کیسر و کسرا دیاں حکومتاں دے اندر گیا لیکن جڑے مناظر میں مسلماناں دے دیکھے نے او میں کتے بھی نہیں ویکھے آندے نے کی ویکھ کے آیا اپنی زبان دے نال اقرار کردا ہے آندا کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہد شاہی درباراں نو ڈٹا پر زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹا وضو قطرے گردے تے بھج بھج کے پکڑ پیار نال مل دے رخ سارا تے ڈٹا اور ڈکے نہ تھک چھٹ دی زمین تے محبت نال مل دے رخ سارا تے ڈٹا آخر قصہ مختصر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو اپنا نمائندہ بنا کے مکے دے اندر روانہ کر دیندے نے کیونکہ عثمان غنی شریف النفس انسان نے مکے دے اندر رشتہ دار تے برادری بھی ہے آپ جا کے انہوں نے مکے والے اسی جناب بیت اللہ دیاں زیارتاں واسطے آئے ہیں اسی لڑائی واسطے کوئی نہیں آئے اسی تے بیت اللہ دیاں زیارتاں واسطے آئے ہیں مکے والے آنے نے عثمان
تیرا دل کردا ہے مکے دے اندر آ کے بیت اللہ دیاں زیارتاں کر، زمزم پی، صفا مروہ دی سائی کر، جو تیرا دل کردا ہے، لیکن مسلماناں نو تیرے نبی نو اجازت نہیں دیاں گے۔ واہ عثمان تیری محبت تو قربان جاواں، فرمایا اگر میرا نبی نہیں میں کدی بھی زیارتاں نہیں کراں گا۔ آخر قصہ مختصر، مدینے مکے دے اندر اے افواہ پھیلا دیندے نے کہ نعوذ باللہ عثمان نو شہید کر دتا گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تک خبراں پہنچیاں، آپ نے 1400 صحابہ نو ایک جناب بیبول دے درخت تھلے بٹھا کے اپنے صحابہ دے نال عہد کیتا، اے صحابہ آ میرا دایاں ہاتھ ہے، میرے دائیں ہاتھ تے رکھ کے اپنے ہاتھ بیعت کرو۔ 1400 صحابہ نے بیعت کیتی اور اپنا بایاں ہاتھ اوپر رکھیا، فرمایا عثمان دا ہاتھ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ید اللہ فوقہم، اللہ رب العالمین دا ہاتھ تواڈے ہاتھ دے اوتے آ، یعنی آپ نے اپنے ہاتھ مبارک نو عثمان دا ہاتھ قرار دیتا۔ فرمایا جنی دیر تک عثمان دی جناب شہادت دا بدلہ نہ لواں گے اسی مکے اندروں واپس مدینے اندر نہیں جاواں گے۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نو اللہ دے نبی دے صحابہ دی ادا پسند آئی۔ اللہ دا قرآن آیا، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، تحقیق اللہ پاک راضی ہو گیا مومنہ دے نال اذ یبایعونک، جس وقت تیری وہ بیعت کر رہے سن تحت الشجرہ، درخت دے نیچے، فعلم ما فی قلوبہم، اللہ پاک نے انہاں دے دلاں نو جان لیا، فانزل السکینۃ علیہم، انہاں دے دلاں تے تسکین اللہ پاک نے نازل فرمائی۔ اللہ اکبر کبیرہ، واصابہم فتحا قریبا، فرمایا کہ ٹائم آئے گا اللہ پاک تو ان قریب فتح دے نال ہمکنار کرے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ تو بیعت لئی، اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ نے فرمایا لقد راضیہ، اللہ نے ماضی دا صیغہ لیا کے فرمایا کہ میں راضی ہو گیا، اے نہیں کیا میں راضی ہوواں گا، فرمایا میں راضی ہو گیا۔ پتہ کی چلے اللہ پاک سب صحابہ تے راضی۔ دوسرا فرمایا عن المؤمنین، اللہ پاک نے ایمان دا مومنین دا سرٹیفکیٹ عطا کر دیتا۔ اللہ کے دعائے اللہ رب العالمین سانو بھی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جیسا حیا نصیب فرمائے، اللہ ایمان نصیب فرمائے، اللہ پاک پیغمبر علیہ السلام دے نال سچی اور سچی محبت نصیب فرمائے۔ آمین۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وما علینا الا البلاغ المبین۔